نوجوانوں مولا علی کرم اللہ وجہ الکریم شر خدا مولا علی نے جیسا رات شہادت ہونی ہے مولا علی نے اور رات امام حسن دے گھر گزاری ہے امام حسن فرما دینے میرے بابا ساری رات ستے کوئی نہیں کدے کمرے بچ آندے نہیں کدے بار سین چے آندے نہیں کدے اللہ دی عبادت کر دے نہیں تجیدو آسمانہ دے ستارے ویکھ دے نہیں ویکھ کہندے لگدا وعدے دی رات آ گئی لگدا بھی چھوڑے دی رات آ گئی امام حسن مجتبہ فرما دینے صبح ساری دا ویلا آئے مولا علی نے ساری کی تی فجر دی اذان آئی فجر دی نماز پڑھن باسے مولا علی جا رہی اسی بھی نال اپنے بابا دے جا رہی راسے دے اندر کوفے دا بازار کوفے دا بازار دے اندر بدخانوں دیاں امام حسن اگے آگے بدخانوں چپ کران واسے ہٹان واسے آئی مولا علی فرما دینے حسن پتر پیچھے آ جا عرضی کی تھی بابا جی بدخان کیوں رون دیاں انہوں ہٹان واسے میں اگے آئی مولا علی نے فرمایا حسن پتر بدخان تا پیاں رون دیاں رو کے آنکھ دیاں نے علی سانو چھڑ کے نہ جایا جائی علی ساڑھے تو بچھوڑا نہ پا کے جایا جائی لگیاں والے چھپ نہیں کر دے پامے دئیے لکھ دلا سے ٹر جاؤں محبوب جناب او جامن کڑے پاس میرے نبی دا کلمہ پڑھنے والے مولا علی مسجد اندر آگئی کوفے دی مسجد اندر مولا علی نے فجر دیاں سلطانی دیاں پہلی رکعت پڑھ لئی ہے دوسری رکعت دی تیاری دے اندر آگئی او بھی وقت آگیا عبدالرحمن ابن ملجم لانتی اگے بدے آئے انہیں آنکھیں مولا علی دے سر دے وار کیتا آئے خنجر سر چیر دیاں دو ٹکڑے کر دیتے مولا علی نمازی حالت اندر وار ہو گیا مولا علی بھی رو رہے گرامی قدر حضرات جڑے بلے وار ہو گیا امام حسن مجتبہ امام حسین تمہیں بابا بابا کر دے رو رہے سارے چیخوں پکارے ہو گیا گرامی قدر حضرات مولا علی دے سرت دستار بنی گئی اپنے سرد دو ٹکڑے ہو گئی لوگاں عبدالرحمن پکڑن دی کوشش کی تھی انہیں لوگاں نو زخمی کر دیتا کئیاں نو شہید کر دیتا لوگاں سلام دنوں پکڑ لے آئے میرے علی دی عبادت نال پیار وے مولا علی فرما دینے حسن پترا جلدی مسلح دے آنکھ نماز پڑھا پترا نماز ویلا پیا جاندائی جڑے ویلے نماز تو فراغت کر دیتی گئی ہے امام حسن نے فجر دی نماز پڑھائی ہے سلام پھیر کے پیچھے مڑ کے بکھ دینے مولا علی پیچھے نماز پہ پڑھ دینے گرامی قدر حضرات عبدالرحمن ابن ملجم نو لے گئی مولا علی دی بارگاہ دے اندر آ گئی مولا علی نے فرمایا دس کی چاہیدائی کہندہ میں نو پیاس لگی ہے میں نو پانی دے مولا علی نے او دے بعد سے مٹھا شربت منگوایا انو شربت دیتا لوگاں دی کتی حضور نے تو انو شہید کرنے ارادے دے آیا حضور نے تو انو وار کر دیتا تسی انو شربت پہ پیلان دے مولا علی نے فرمایا میں اوئی پیا کرنا جو نبی نو کر دیا بکھیا
میں اوہی پیا کرنا جو نبی نو کردیاں بیکھے آئے گرامی قدر حضرات توجہ رکھے آئے 19 رمضان المبارک نو آپ نو زخم لگائے سیدہ زینب بھی آ گئیاں حضرت کلثوم بھی آ گئیاں آکے بابا دے سینے دے نال لگ گئیاں مولا علی 3 دن زخم دی حالت اندر رہنے جدو 21 رمضان المبارک دا دن آئے مولا علی ٹر چلے کہندے نہ بچیو پچھو خیال رکھیا جے میری زینب نو رون نہ دے آجے میری کلثوم نو رون نہ دے آجے مولا علی فرما دینے سارے پچھے ہو جاؤ اچانک ٹھنڈی جی ہوا چلی اچانک خشبو آ رہی فرمایا پچھے ہو جاؤ او ویکھو میرے نبی میری روح لین واسطے آئے نا